تے بڑے تکڑے اونٹ ہوندے سی. صحابہ نے کہا نبی کیوں نہیں؟ آپ نے فرمایا یہ چنگا ہے کہ تسی 2 آیتاں قرآن پاک دی سمجھ کے پائے تے قرآن پاک کو سمجھیے، قرآن پاک نال محبت کریے. اللہ کہتے ہیں کہ اتنا نحن نزلنا الذکر، اس ذکر نو اسی نازل کیتا ہے، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اسی حفاظت کرنے والے ہیں. اور اگر اسی قرآن پاک نو پسے پشت ڈال دیتا، ایک تو اعراض کاری لیا، منہ پھیر ہی لیا، تو کوئی فرق نہیں پینا اللہ کو، کوئی فرق نہیں پینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو. اللہ دے نبی دی حدیث ہے، اللہ دے نبی کہتے ہیں کہ میں دوسری امتاں نالوں اللہ تعالیٰ نے میرے کو قرآن پاک پہلی امتاں تے چیزاں نازل ہوئیاں تے اللہ نے نازل کی دیا. میرے کو اللہ نے قرآن پاک ایک لمبی مدت کے اندر نازل کیتا، تھوڑا تھوڑا ضرورت کے مطابق. تے مینوں یہ بڑی امید ہے کل قیامت والے دن میری امت بھی بہت زیادہ ہے. پر یاد رکھیا جے قرآن کے معاملے کے سونے نبی نے کمپرومائز نہیں کرنا کہ میرا امتی توڑ کے آیا ہے، کئی گل نہیں میرا امتی ہے، قرآن پاک میں پسے پوچھ ڈال گیا تو پھر کہڑی گل؟ نہیں، یہ سودے نہیں ہونے. سونے نبی نے کھلو جانا ہے اللہ نے دربار، ایک پاسے میرے نبی نے سفارش کر کے تلے جانا ہے کہ انہاں دی سفارش اللہ انہاں دی سفارش. دوجے پاسے کچھ بدبخت ہونے نے میرے پاک پیغمبر نے کھڑے ہو جانا ہے، انگلی دا اشارہ کرنا، ہاتھ کرنا، سونے ربا یا ربی انکم اتخذوا ھذا القرآن مہجورا. اے اللہ پاکا اے بدبخت لوگ نے، اے ذلیل لوگ نے جنہاں نے قرآن پاک دی کوئی قدر نہ کی زندگی اندر. اے اللہ اج میں انہاں دی شکایت کرنا، جتھے میں انہاں دی سفارش کرنا نیک لوگاں دی، اوتھے میں انہاں بدبختاں دی میں شکایت لگاؤنا اللہ کے لوگ انہوں نے ذلیل و رسوا کر دے. کیا اور میرے ویریو قرآن نال پیار کریے، محبت کریے، عقیدت کریے، سینے لائیے. اللہ کو دعا کریا کرو اللہ میرے قرآن وچ میرے سینے وچ قرآن دی ٹھنڈک پا دے، میرے سینے نو قرآن نال روشن کر دے، میرے سینے نو قرآن دی بہار بنا دے. بس آخری بات، انہاں دونوں بچیاں کا بہت بہت شکریہ مسجد انتظامیہ والوں، میرے والوں، شیخ غلام اللہ صاحب والوں اور مولانا عبدالرحمن سجاد صاحب والوں. اور اللہ تعالیٰ انہاں دی زندگی اندر، انہاں دے ایمان اندر اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے. انہاں دونوں کو اللہ پکا سچا نمازی بنا کے رکھے اور انہاں دونوں کو اللہ تعالیٰ اپنے راہ دے اندر قبول فرمائے. اس تو علاوہ جتنے ساڈے حافظ بچے نے اللہ تعالیٰ سارے ماں باپ واسطے سعادت مندی کا سبب بنائے، دنیا آخرت دیا بھلائیاں عطا فرمائے. اج واسطے تہاڈی ریفریشمنٹ کا انتظام بھائی محمد ظہیر حاجت تجبار صاحب کا پوتا انہوں نے ہی کیتا ہے تے ماشاءاللہ ڈبا تہاڈے واسطے پیک ہو کے آ گیا. اور اج انہوں نے مینوں ایک اور خوشخبری دیتی ہے، میرا دل کردا میں تانوں وہ بھی سنا دواں. اللہ تعالیٰ انہوں دنیا دی بھی تے آخرت دی بھلائیاں دے. اللہ تعالیٰ انہوں او دے ماں باپ او دے باپ فوت ہو گئے نے، اللہ تعالیٰ انہوں اپنی جوار رحمت جگہ دے، اللہ دی والدہ نو شفا دے. خوشخبری انہیں یہ دیتی ہے، میں نے کہا جی ایک قرآن پاک دی الماری ہے، ساڈے حکیم عزیر صاحب نے تہاڈے واسطے پیغام دیتا ہے کہ انہوں نے آکھو کہ ایک قرآن پاک دی باری جڑی سانوں بنوا کے دے. انہوں نے کہا جی ٹھیک ہے جی کوئی مسئلہ نہیں. میں کہا تسی اپنی جیب ویکھ لے ہو کیونکہ تسی پہلے کافی خرچ کر چکے ہو، کوئی مسئلہ تے نہیں. کہتے نہیں قاری صاحب تسی بس دعا کرے ہو تو انشاءاللہ کر دے. اسی کہنا مزدوری ہے لیکن اللہ نے توفیق دیتی ہے، اللہ رحمت کرے گا. میں انہوں نے دسیا تقریباً 1 نوٹ خرچ ہونا ہے تے اس تو ود گھٹ بھی ہو سکتا ہے. وہ کہتے کوئی گل نہیں قاری صاحب تسی قرآن پاک دی باری سونی کر کے جداں انتظامیہ کہندی ادا بنواؤ. ایک باری جڑی ہے وہ میرے ذمہ ہے. اللہ تعالیٰ حکیم صاحب نے جدا دے، انہوں نے مینوں یاد کرایا اور نظر نہیں آ رہے تے نال نال اللہ تعالیٰ اس بھائی نو ساڈے بچے نو بھی انہوں بھی جداواں دے کہ جن نے ساڈی ایک گل دے اوپر ہی لبیک آکھیا. اللہ تعالیٰ وہ دا ساری افطاری کرانا معتکفین نو بھی قبول فرمائے. اللہ تعالیٰ ساڈے بچیاں دا سننا سنانا قبول فرمائے. میں شیخ غلام اللہ صاحب نو درخواست کراں گا
कि वो तशरीफ लियान और दुआ फरमान सारिਆਂ वास्ते मोतकीफीन वास्ते साडे इन्हां बच्चियां वास्ते क्योंकि साडे बुजुर्ग ने ते दुआ फरमानगे बड़े प्यार नाल बड़ी मुहब्बत नाल बड़े तकवे नाल बड़े खुशू खुजू नाल अल्लाह दे हुजूर अपने गुनाहां नूं रख के सारे भाई अपने अपने पापां नूं रख के अल्लाह कोलों तौबा उन्हां दे नाल रल के करिए। अल्लाह ताला साडी ए रमज़ान दी कीतियां इबादतां कबूल कर ले। जो कुरान पाक तो सी इराज कीते ने अल्लाह सानू माफ फरमा दे, जो तिलावतां कीतियां ने अल्लाह कबूल फरमा ले। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह। शेख मौलाना गुलाम अल्लाह साहब कुर्सी पे साढ़े एक भाई ने उन्होंने पिछले साल हुफाज कराम की खिदमत जी है वो लिफाफिया की सूरत च की सी। उन्होंने इस बारी भी लिफाफे जोड़े है वो मैंने पकड़ा दिते ने ते पिछली बारी मैं उन्होंने नाम लिया सी ते उन्होंने इस बारी मादरत की है। वो कहते हैं तुहाडी मेहरबानी है कि नाम ना लियो, ये अल्लाह नाल मामले ने ते अल्लाह ताला उन्होंने बखूब जज़ा अता फरमाए, वाधू जिदामा अता फरमाए ते दुनिया आखिरत दी भलाइयां अता फरमाए। मास्टर साहब नो अपना भाई सदीर साहब नो हकीम साहब मलिक असलम साहब अगे तशरीफ लाओ। नहीं आओ जी अपने हत्थां नाल दो फिर आ जाओ हिम्मत करो सारे। मलिक साहब आओ तुसीं भी इधर आओ, थोड़े बच्चे ने सुनाया। हकीम साहब आ जाओ तशरीफ लाओ जी, थोड़े तो नजर पै गई मेरी। आ जाओ अल्लाह तुहानू जज़ा देवे। आ जाओ, ये नेक सादत है बच्चों को फारग करना बड़ा मलिक साहब एडे बुढ़े नहीं तुम फड़ के उठाना पवे। है जी आ बेटा जैद है जिन्हें कुरान पाक सुनाया। आप ये कौन सा तुझे तशरीफ लिया वाला लियो नहीं तो लिफाफे दे हेलो जी भाई साहब। थैंक यू साहब, मलिक साहब बेटे तशरीफ रखो। शेख उलामा साहब के आप भी आओ। माशाअल्लाह भाई समीर साहब की तरफों जी हाफिज मोहम्मद जैद साहब नहीं, भाई समीर साहब की तरफों बेटे सैफुल्लाह नहीं। हुण जी एक एक हाफिज साहब का तोहफा मेरे को पिया कि मैं घर जाके लियाना। इन दिन शेख साहब दुआ करते वो इंतजामिया की तरफों जो ना वो गिफ्ट है वो मेरे को पिया तो इंशाअल्लाह वो मैं हाजिर कर देना। बिस्मिल्लाह। इतना करैक्टर नहीं होता स्टोरी यदि खत्म हो गई ना बिग स्टोरीज बोलोगी इतना कनेक्ट नहीं होता मतलब मैं वो नहीं इतना ही कर इतना मैं कर जी सवाल नहीं किया जो अपने आप आ रहा है तो तुम परेशान ना हो।
بھی دیو لو جی سارے ساتھی دعا فرماؤ. جڑے ساتھی باہر بیٹھے ہو بھی کوشش کرو اندر آ سکتے تو آ جاؤ, نزدیک ہو جاؤ. عزیزان محترم, جس طرح زمانہ بدلتا جاتا ہے اس طرح مسائل بدلتے جاتے ہیں, اور اسی طرح شیطان نمیاں تو نمیاں گلاں سنا کے تے گمراہ کرتے ہیں. ایک وقت آئے گا کہ اللہ پاک نے فرمایا وقال الشیطان لما قضی الامر, اس ویڑے اس دیہڑے جننے بھی شیطان نے یہو جے کام کیتے ہون گے نا تو وہ ساری دنیا کے سامنے کھلو کے تے آکھے گا لوگو جیڑے وعدے اللہ نے تہاڈے نال کیتے سی وہ سچے, میں جو کہندا رہا میں جھوٹا, میں اپنا کوئی وعدہ پورا نہیں کر سکتا. انا علیکم بالسلطان, میرے کو کوئی سوٹی پڑی نہیں سی کہ میں ڈانگا مار کے تانوں برائی والے پاسے لے آندا. میں تے ایک گل دسی تانوں سونی لگی, تسی او دے مگر لگ کے فلا تلومونی ولوموا انفسکم, مینوں ایویں جھڑکدے ہو پے, اپنے آپ ول ویکھو, آکھے تسی لگے ہو. میں تے ایویں دنیا داری دی ایک مثال ہے, بہت سونا مسجد بڑی ہیں, اسی طرح میں کتے ایک ہوٹل بنیا بڑا سونا, شیشے لگے, ٹائلاں لگیاں, بڑے بڑے امیر لوگ اتنے آن کے بیٹھے. ایک کو دیسی جہا بندہ وہ دے کے 8-10 ڈشاں پئیاں, انہیں شہد کی ڈش جیڑی سی وہ انگلی لائی, اس طرح کان نال پونی دیتی, ایک انگلی کان نال پونی دیتی, 1 منٹ یا 2 منٹ بعد وہ دے اتنے آن کے تے مکھی لے گئی. ظاہر ہے میٹھا سی, وہ تے مکھی بہ گئی. دوروں کتے شپکلی وہندی سی پئی, انہیں چھال ماری مکھی والوں, ایک لاگے گود وچ مین دی بلی بیٹھی سی, بلی نے چھال ماری تے وہ چھپکلی نوں پے گئی. اور شیشے بھی ٹوٹ گئے, بھانڈے بھی ٹوٹ گئے, ٹھا ہون لگ پیا, لوکاں بوہا بند کر دتا. پڑھو باہر کوئی نہیں گیا, ایک دا قصور ہے. ساری گل سمیٹ کے اس بندے تے آ گئی. انہیں آخیا اللہ دی قسم میں کچھ نہیں کیتا, میں ایویں ایک انگلی لائی, میں ایویں انگلی لائی, میں کچھ نہیں کیتا, میں ایک انگلی لائی. شیطان یہ کام کرتا ہے, سمجھن نہیں دیندا, انگل لا کے آپ تر جانا, اسی وہ پیچھے پیچھے ترے پھرنے. اج سانوں ساڈے عالم بن کے, ساڈے مولوی بن کے آندے قرآن پڑھی جاندے کی پڑھیا تہاں, جنہیں فرانسیسی کی کتاب پڑھ لی ہے تو اس نے قرآن پڑھ لیا, جس نے انگریزی کی کتاب پڑھ لی ہے اس نے قرآن پڑھ لیا. لا حول ولا قوت الا باللہ. کنیاں یہو جیاں دلیلاں دے دے کے تو ساڈے بچیاں نوں تے سانوں قرآن تو تھوڑا جا لمبے کرتے ہیں. اس قرآن پڑھن دا کی فائدہ جدا تینوں پتہ ہی نہیں بھی کی پڑھیا تے کی نہیں. اللہ احکم الحاکمین دے پاک پیغمبر نے ارشاد فرمایا, جڑے بندے نے اس قرآن دے وچوں صرف ایک حرف پڑھے, ایک حرف, انہوں پتہ نہیں یہ معنی کی ہے, انہیں ایک حرف پڑھیا ہے, اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ ایک حرف نو اللہ 10 نیکیاں بنا دیندا. سانوں آدھے نے پڑھو ہی نہ. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے آکھا جنہوں نہیں آتا پڑھنا وہ بھی پڑھے, وہ بھی پڑھے, اور جنہوں نہیں
پڑھنا آتا وہ بھی پڑھے، قرآن بھی کھول کے انگلی رکھے، ایک لفظ نہیں آتا انہوں 10 وراں 20 وراں 30 وراں 40 وراں 50 وراں اپنی زبان تے لیاوے حتیٰ کہ وہ زبان تے وہ لفظ چڑھ جائے، جنی وراں وہ لفظ پڑھے گا نیکیاں انہیں ملدیاں جان گیاں۔ اللہ کے رسول نے فرمایا انہوں دوسرے نالوں حافظ نالوں پڑھے لکھے نالوں بہت ہی ثواب ملے۔ سانو قرآن تو دور کرنے کی کوشش کی جا رہی ہے، دھیان کرو اپنے بچیاں پر، اللہ سانو توفیق دے کہ اسی اپنے بچیاں پر دھیان کریے۔ ایک قرآن ایسی دولت ہے کہ ایسا نہ ہوئے کہ ساڑھے کونوں بول بلے کے دور ہو جائے۔ اللہ کمل حاکمین نے حفاظت دی اپنے ذمہ لئی، مخالفہ نے پکا فیصلہ کیتا ہے دنیا تو انہوں مٹا ہی دو، انہوں دنیا تو مٹا دو، نہ رہے بانس تے نہ وجے بانسری، قرآن رہن ہی نہ دیو۔ اوس مسیطے چلے گئے، کٹو سارے کھیس وشائے، جننے قرآن لبے بن کے لے گئے، اوس مسیطے، اوس کار، ہر مسلمان دے کار، ہر مسلمان دے کار، جننے قرآن لبے ضائع کر مسیطے آ گئے۔ مولوی صاحب تے قرآن کٹھے کرا دو، میں کہ لے لو، اسی تاڑے نال کوئی لڑائی جھگڑا نہیں کرنا، لے لو ساری لے لو۔ ایک گل میری سن، انہیں 5-6 سالوں دے بچے نوں آکھیا میری گل سن بیٹے، انہیں آکھیا اتھے کھلو کے تے مینوں پہلا سپارہ سنا دے۔ اس بچے نے پہلا سپارہ سنا دتا، دوسرے نوں آواز ماری پوت میری گل سن، آیا انہیں دوسرا سپارہ سنا دتا، تیسرے نے تیسرا سنا دتا، پھر لگا قرآن سارے لے دو۔ نحنو نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ، اے میرے اللہ نے آکھیا جو مرضی کر لو، انہوں قیامت تک زندہ میں رکھنا ہی رکھنا۔ شیطان دے آکھے کو بچیے، اسی قرآن نال محبت اختیار کریے۔ اللہ اس قرآن دے ذریعے ساری دنیا نے بھی ساری آخرت میں بھی سرخرو کر دے گا۔ اندازہ کر لو 5-6-7 سالوں کا بچہ 80 سالوں کے بندے پیچھے کھلو گے، وہ پیچھے 5-6 سالوں کے بچے نے پیچھے کھلو کے نفل پڑھتے نہ پہ، نمازاں پڑھتے نہ پہ۔ وہ 5 سالوں کے بچے نوں اللہ نے قرآن دے بدلے اتنی عزت دیتی ہے کہ 80 سالوں کا پیچھے کھلوے تے 5 سالوں کا بچہ آگے کھلوے۔ یہ دھیان کرنا ضروری ہے، ایسا نہ ہوئے کہ اسی قیامت والے دن ایک سوال کا جواب نہ دے سکیے۔ اللہ پاک فرماندے نے وہ دن آئے گا اور اس پاسوں آواز آندی ہوئے گی، وہ آکھے گا یا لیتا متو قبل ھذا، یا دوسرے پاسوں یا لیتنی ما اتخذت مع الرسول سبیلا، ایک پاس آواز آئے گی یا لیتنی لم اتخذ فلانا خلیلا، سارے رون رہے ہوں گے یا لیتنی، ہائے اللہ میں مر گیا، ہائے اللہ، ہائے اللہ، یا ویلتا کانت القاضیہ، وہ ویڑا اللہ نے آکھیا اس ویڑے پچھتاؤں گے، اس ویڑے پچھتاؤں تو پہلوں اللہ پاک نے سانو زندگی دیتی ہے۔ یہ ہوئی 4 دن کی زندگی اسی نعمت سمجھیے، غنیمت سمجھیے، تے جے پیچھے نہیں کچھ کر سکے تو چلو جڑے 4 دن رہندے نے ہن یہی کر لی، بڑی دور دی گل نہیں، میں لمبیاں گلاں نہیں، چھوٹی جی گل ہے۔ جتھے آن کے بھی تیرے دل من گیا نا بھی یا اللہ ہون نہیں کرتا، اللہ نے اتھے آکھیا چل تیرے پچھلے سارے بند کر دینا، کوئی نہ چلو دعا کرو اللہ پاک ساڑیاں پچھلیاں کمیاں کوتاہیاں معاف کر کے سانو اگوں کو چنگے کام کر لین دی توفیق دے گا۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ ایک نکی جی گل میں
ਆਪਣੀਆਂ ਭੈਣਾਂ ਨਾਲ ਵੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ, ਦੁਆ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਦੁਆ ਦਾ ਹੀ ਹਿੱਸਾ ਹੈ। ਮੈਂ ਆਪਣੀਆਂ ਭੈਣਾਂ ਕੋਲੋਂ ਦਰਖਾਸਤ ਕਰਾਂਗਾ کہ اپنی جمی اولاد جڑی ہے نا، اپنی جمی اولاد یہ بڑا پیار ہوتا ہے، لیکن کئی بار ماواں ایڈیاں ایڈیاں پیڑیاں گالاں دے دیندیاں نے، ایڈیاں گندیاں گلاں آکھ دیندیاں اپنی اولاد نوں کہ جڑیاں نہیں کہنیاں چاہیدیاں۔ اللہ واسطے میریو بہنوں اپنی اولاد نوں کدی بد زبانی نال نہ یاد کریا کرو۔ میں چنگی طرح جاننا ہے، بہتے بندے ساڈے چوں جانتے ہیں، ایک عبد الرحمان نام دا بچہ ہے، کھیڈدا ہے پیا، گھر پراہنے آ گئے نے، ماں نے بڑا ہی سوہنا سالن بنایا، بڑی سونی ڈش بنا کے سالن تیار کر کے مہماناں دے اگے رکھیا ہے، تے عبد الرحمان کھیڈدا کھیڈدا آیا، انہیں مٹی دی مٹھ بھر کے، ریت دی مٹھ بھر کے سالن چ پا دتا۔ تو ماں نوں کنا کو غصہ چڑھیا، کنا کو اس ویلے ماں نے دل نوں تپایا اس بندے نے، لیکن اللہ کی قسم تاریخ آتی ہے کہ ماں اس ویلے ہاتھ کرے کر کے آتی، میں عبد الرحمان، میں عبد الرحمان، میں عبد الرحمان، رب تینوں کعبے دا امام بنا دے۔ اللہ کی قسم عبد الرحمان کعبے دا امام بن گیا۔ میریو بہنوں اپنے بچیاں واسطے نیک دعاواں کریا کرو، اچھیاں دعاواں کرے، پتہ نہیں کیڑے ویلے منہ چوں نکلی گل کیڑے ویلے منظور ہو جانی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ رب اغفر وارحم وأنت خير الراحمين، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا۔ ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا واكتبنا مع الشاهدين۔ اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار۔ اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا۔ یا رب العالمین ساڈے مقدر وچ اج دی رات لیلۃ القدر دی رات بنا دے۔ یا رب العالمین اج دی رات ساڈے مقدراں سانو لیلۃ القدر دی رات ہی نصیب کر دے۔ اللہ ساڈے نصیب اندر اج دی رات لیلۃ القدر بنا دے۔ یا اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں معاف فرما دے۔ اللہ تیری ذات پاک دی قسم ہے، اپنے گریبان وچ ویکھنے سانو کوئی ایسی شے نظر نہیں آتی تیرے اگے رکھ سکیے۔ اللہ اسی گناہگار ہاں، سانو معاف کر دے۔ اللہ ساڈی گناہگاری ویکھ کے معاف کر دے۔ اللہ مرحم علی احوالنا ولا تنظر الی سوء اعمالنا۔ یا اللہ اللہ مرحم علی احوالنا، اللہ ساڈے حالت رحم فرما دے۔ ولا تنظر الی سوء اعمالنا، ساڈیاں برائیاں نہ ویکھ، ساڈے بد عملیاں نہ ویکھ۔
ਸਾਡੀਆਂ ਗੁਨਾਹਗਾਰੀਆਂ ਨਾ ਵੇਖ, ਸਾਡੀਆਂ ਚੋਰੀਆਂ ਨਾ ਵੇਖ, ਸਾਡੀਆਂ ਚੁਗਲੀਆਂ ਨਾ ਵੇਖ, ਸਾਡੀਆਂ ਕੁਤਾਈਆਂ ਨਾ ਵੇਖ, ਸਾਡੀਆਂ ਚਤਰਾਈਆਂ ਨਾ ਵੇਖ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਹਰ ਕਿਸਮ ਦੇ ਗੁਨਾਹ ਤੋਂ ਨਜ਼ਰਅੰਦਾਜ਼ ਫਰਮਾ। یا اللہ پاک اسی بڑے گناہگار ہاں، تیری رحمت دے امیدوار ہاں، اللہ اپنی رحمت دی نظر ساڈے تے پا۔ یا اللہ ساڈے ہاتھ تیرے دربار اندر کھڑے ہوئے نے، اللہ دی قسم تیرے تو سوا کسے کو منگن نہیں جاندے، اللہ نہ کوئی بخشن ہارے تیرے سوا، اللہ تو ہی بخشے تے بخشے جا سکنے ہیں، تیرے سوا کوئی بخشن ہار نہیں، اللہ تیرے کو دعا کرنے، اللہ سانو بخش، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف کر دے، سانو ٹائم دا کوئی پتہ نہیں، اللہ سانو ایتھے اٹھن تو پہلا پہلا معاف کر، اللہ ساڈی اس حاضری نو قبول فرما کے حاضرین مجلس کو معاف کر دے، یا اللہ سانو معاف کر دے، یا اللہ ساڈے حال تے رحم فرما دے، یا اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں معاف کر دے، اللہ سانو نماز نال محبت عطا فرما، اللہ سانو قرآن نال محبت عطا فرما، اللہ سانو اپنے دین دے طلباء نال محبت عطا فرما، علماء دی عزت کرن دی توفیق نصیب فرما، اللہ اپنا دین سمجھن دی توفیق عطا فرما، اللہ سانو دین تے عمل پیرا ہو کے زندگی بسر کرن دی توفیق عطا فرما، سونے اللہ اپنے سونے محبوب دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق عطا فرما، اللہ جنہ چر زندہ رکھے اپنے سونے پیغمبر دا سچا امتی بنا کے زندہ رکھیں، اللہ جب موت دا وقت آوے ایمان دی حالت اندر موت نصیب کرے، اللہ ایمان دی حالت اندر موت نصیب کرے، اللہ ایمان دی حالت اندر موت نصیب کرے، یا اللہ پاک جاندی ولی لا الہ الا اللہ پڑھنا نصیب کرے، یا اللہ ساڈی زبان تے لا الہ دا ورد جاری فرما دے، یا اللہ نیک فرشتے کو جہان قبض کرا، یا اللہ پاک اپنی رحمت ساڈے سامنے حال فرما دے، اللہ نمرات موت کو محفوظ فرما، اللہ سکرات موت کو محفوظ فرما، اللہ اپنی رحمت نال ساڈیاں سارے دیاں قبراں منور فرما، اللہ ساڈیاں قبراں بھی منور فرما دے، اللہ ساڈے ماپیاں دیاں قبراں منور فرما، اللہ ساڈے بھیڑاں بھرا جڑے فوت ہو چکے نے اللہ سب دیاں قبراں منور فرما دے، اللہ جتنے بھی اولیاء اعظام علماء کرام مومنین فوت ہو چکے نے اللہ سارے نو معاف کر، اللہ سارے نو معاف کر دے، اللہ جنت وچ اعلی مقام عطا فرما دے، یا اللہ پاک جنت وچ اعلی مقام عطا فرما دے، اللہ کریم اس دنیا دا بھی حصہ ساڈے نصیب کر، اللہ جنہ جنہ کو اللہ اولاد نہیں کی، اللہ اپنی رحمت نال اولاد کی نعمت نال مالا مال کر، یا اللہ اپنی رحمت نال اولاد عطا فرما دے، اللہ انہاں دیاں جھولیاں بھر دے، اللہ انہاں دیاں جھولیاں بھر دے، اللہ جھولیاں خالی تیرے دربار چ لے کے آئے ہیں، اللہ خالی نہ موڑی، اللہ ساڈے ہاتھ خالی نہ موڑی، اللہ تیرے کولوں دست بدعا ہاں، نیک حاجتاں سب دیاں پوریاں فرما دے، نیک حاجتاں سب دیاں پوریاں فرما دے، اللہ جڑیاں بھੈਣਾਂ نے سیویاں پکائیاں افطاریاں بنائیاں، اللہ روزے دکھائے روزے کھلائے، اللہ سارے ثواب انہاں نوں بھی عطا فرما دے، اللہ ساڈے روزے کما حقا ہو اسی رمضان دی خدمت نہیں کر سکے، اللہ جنی بھی ٹوٹی پھوٹی ساڈے کولوں رمضان دی خدمت ہوئی اللہ قبول فرما دے، اللہ ساڈے روزے قبول کر لے، اللہ ساڈیاں نمازاں قبول کر لے، اللہ ساڈیاں تلاوتاں قبول فرما لے، اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے واسطے سانو ساڈے ماپیاں واسطے صدقہ جاریہ بنا دے، یا رب العالمین اپنی رحمت ساڈے شامل حال فرما دے، اللہ بڑے بڑے مجبور بڑے بڑے معصوم اللہ بڑے بڑے مجبور ہیں اس ویلے تیرے کو اپنے سامنے تیرے سامنے ہاتھ کھڑے کر کے بیٹھے، اللہ انہاں دا نام نہیں لینا،
اللہ انہوں کا نام ہی نہیں لینا اللہ تو جاننا جڑے جڑے جس طرح دے مجبور بیٹھے نے اللہ صاحب انہوں معاف کر اللہ سارے دیا جوڑیاں پر اللہ جو جو نیت لے کے بیٹھے نے اللہ سارے دیا مراداں پوریاں کر دے یا اللہ پاک ساڈے گھراں اندر برکتاں عطا فرما یا اللہ پاک سانو گھراں دا سوکھ نصیب فرما یا اللہ پاک سانو گھراں اندر اتفاق نصیب فرما اللہ سانو بچیاں دی عزت کرن دی توفیق عطا فرما بچیاں نو وڈیاں دی عزت کرن دی توفیق عطا فرما یا اللہ ساڈے گھراں دے جھگڑے ختم کر دے اللہ سانو پیار محبت الفت نال زندگی بسر کرن دی توفیق عطا فرما دے یا اللہ پاک تیری رحمت ساڈے شامل حال ہے دی رات ہو گئی اللہ رات پیچھی ہوئی ہے اللہ سانو خالی ہاتھ واپس نہ ہو یا اللہ تیرے در تے آس لے کے آئے ہیں امید نال بیٹھے ہیں اللہ انشاءاللہ اساں تو خالی نہیں جانا یا اللہ تیرے دربار چوں خالی نہیں جانا یا اللہ ضد کر کے تیرے کو میرے واسطے بھلائی منگی اللہ دے دے یا اللہ دے دے اللہ تیرے قسم کرنے اللہ اسی تیرے تے جس حال چ رکھے اسی راضی ہیں تم ہی ساڈے تے راضی ہو اللہ ساڈے تے راضی ہو جا اللہ ساڈے تے راضی ہو جا اللہ ساڈے تے راضی ہو جا اللہ تیرے نبی نے آکھیا ہے میں 70,000 بندہ اللہ تو اپنے نبی نو آکھیا سی وعدہ کیتا ہے 70,000 بندہ بغیر حساب تو جنت چوار دیا گا اللہ سانو انہاں وچ شامل کر دے اللہ سانو انہاں وچ شامل کر دے اللہ اسی حساب دین جو کہ نہیں سانو معاف کر دے اللہ اپنی رحمت نال سانو انہاں لوکاں وچ شامل کر دے اللہ جی میں بہت مارا ماں میں بڑا ہی مارا ماں اللہ میں کہاں سے جو گیا نہیں تو منو جنت جان والے نہیں جتنی ستیاں کرنے والا بنا دے اللہ کسے نہ کسے بہانے جنت وار دے اللہ کسے بہانے جنت وچ وار دے اللہ جہنم کو محفوظ فرما اللہ آگ دے عذاب کو محفوظ فرما اللہ جہنم دی تپش کو محفوظ فرما اللہ جہنم کو آزادی نصیب فرما اللہ قبر منور فرما قبر دے عذاب تو محفوظ فرما اللہ اپنی ناراضگی تو محفوظ فرما اللہ سونے سانو ایہو جہا بنا دے اسی اپنے پیغمبر دے سامنے ہو سکیں یا اللہ سانو سامنے پیغمبر دے سامنے شرمندہ نہ کرے اللہ سانو ساڈے نبی دے سامنے شرمندہ نہ کرے اللہ حوض کوثر نصیب کر دے اللہ حوض کوثر نصیب کر دے اللہ جنت نصیب کر دے اللہ اپنی رحمت نصیب کر دے اللہ دنیا تے بھی ساڈے تے رحم فرما آخرت تے بھی ساڈے تے رحم فرما اللہ جان دیا اللہ دی قسم اسی جان دیا ساڈے اندر جڑے جڑے پاپ نے میرے بھرا نوں پتہ لگ گیا مینوں منہ نہ لائے اللہ تو پردے پائے نے ساڈے قیامت والے دن پردے پائے یا اللہ پاک اسے دنیا دے پردے رکھے نہیں تو قیامت والے دن پہ سانو پردے رکھے اللہ اپنی عافیت عطا فرما اللہ سانو نیک ہدایت نصیب فرما اللہ جڑے دن ساڈے باقی دنیا تے رہندے نے سانو اللہ نیک کام کرنے توفیق عطا فرما اللہ سانو چنگیاں کر دے اللہ سانو چنگیاں کر دے وہ چنگے کام کرن دی توفیق دے دے اللہ نماز دی توفیق دے قرآن دی توفیق دے اللہ حقوق العباد پورے کرن دی توفیق نصیب فرما اللہ ہر قسم دے ظلم تو محفوظ فرما اللہ نہ ظلم کرن دیوی نہ ظلم ساڈے تے ہون دیوی اللہ تو ساڈی حفاظت فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ فی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا اللہ ساڈیاں ماواں نوں معاف کر دے یا اللہ ساڈے باپاں نوں معاف کر دے یا اللہ ساڈے استاداں نوں معاف کر دے یا اللہ انہاں دے ساریاں دے اعلیٰ درجے نصیب فرما دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم ربنا
تقبل منا صلاتنا ودعاءنا وصيامنا وركوعنا وسجودنا واجعلنا من الراشدين يا رب العالمين. وصلى الله تعالى على حبيب خير خلقه محمد وآله وأصحابه وأهل بيت أزواجه وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين. ماشاءاللہ بندیاں نوں ریفریشمنٹ دا انتظام مل چکیا ہے اور خواتین واسطے بچے باہر دروازے تے کھڑے نے جڑا عورتاں والا دروازہ ہے تے بچیاں عورتاں جڑیاں نے وہ باہر نکلدیاں جان تے اپنا لیندے جان تے جڑی عورتاں صرف اعتکاف والیاں رہ جانگیاں انہاں نوں اسی بعد چ مہیا کر داں گے تے تسی مہربانی فرما کے اپنا اپنا ڈبہ باہروں جا کے لے